اچھا، ایہہ تہاڈا لگا سی؟ ہاں، ایہہ نہیں۔ درد ہوندی اے؟ درد اے، ایتھوں ماس کھچ کے نا، ہاں۔ ایتھے تک ای ایہہ لگدا۔ ہاں۔ اوہ ہن سدھا ہووے، گھسدا، گھسدا، گھسدا۔ ایہہ کنی دیر پہلے دی گل جے؟ ایہہ ہن سن 2000 چ۔ ہاں۔ ایدھر مین ہن لگے دے۔ اچھا، کیہڑے پاسے؟ آہ چوکیوں اودھر۔ اچھا۔ چڑھدے پاسے۔ اچھا۔ تے اوہ نھیرے ای آؤں ای چھٹا کھلاریا دا۔ ہاں۔ اوہ بھینے وے، فیر اگوں جدوں آئے برسات آ گئی نا، ہاں۔ اوہ ڈبی رڑھ گئی سی آئی۔ یعنی کہ اوہ برسات نال جگہ چینج ہو گئی سی اوہدی، پٹو گئے۔ ہاں۔ اچھا۔ فیر تہاڈا اتے پیر آ گیا؟ ہاں۔ تے شکر الحمدللہ کہ چلو باقی جسم بچ گیا، ہور تے نہیں کتے لگی؟ ہور ایہہ لتاں نوں سیل سُل ماسا لگے۔ اس وقت تہاڈے نال کون کون سی اوتھے؟ ہور کئی بندے سی چروال ڈنگراں والے۔ ایہہ دن دی گل آ کتے؟ دن دی۔ اچھا، تے فیر؟ فیر اگوں اودوں ایتھے فوج لگی دی سی۔ ہاں۔ اوہ لے گئے CMH، اوتھے اوہناں علاج کیتا۔ سیالکوٹ، اچھا۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ اوہ اینیاں ای انگلاں اڈیاں سن اوس ویلے۔ ہاں۔ تے اوہناں ایتھوں کٹ چھڈیا جوڑ توں۔ اچھا، اوہناں فیر کٹ چھڈیا۔ زخم نہیں آندا۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ہڈی سی نا؟ بروز لگا دا۔ ہاں، ہاں۔ زخم نہیں آندا۔ دوستو، تسی دیکھ سکدے او کہ اک جیہڑا قدرتی اک پیر اے اوہدا، اوہدی ساخت کی آ، اور اک جیہڑا مین لگ کے، مین تے ایہناں دا بزرگاں دا پیر آ گیا سی، ہاں جی۔ جیہدی وجہ نال ایہناں دا اک پیر ضائع ہو گیا۔ ہاں جی۔ تے شکر الحمدللہ کہ باقی لت جیہڑی آ اوہ بچ گئی۔ تے فیر وی اجے ایہہ سہارا لے کے تے چلدے نیں۔ ہاں جی۔ تے جیہڑا اک صحت مند پیر دا کم اے، اوہ تے ایہہ نہیں کر سکدا۔ نہ، تے اللہ تعالیٰ دا شکر اے کہ باقی لت بچ گئی۔ اچھا بزرگو، تہاڈا ناں کی جے؟ میرا ناں بابو اے۔ بابو۔ ہاں۔ تے والد صاحب دا کی ناں جے؟ جان محمد۔ جان محمد۔ تے جیہڑے پاپے ہوری ہن، دادے ہوری، اوہناں دا ناں یاد اے؟ دادے ہوراں دا ناں نہیں یاد۔ ناں نہیں یاد۔ تے ایہہ جیہڑا تہاڈا پنڈ اے، ایہدا کی ناں اے؟ ایہہ دنوٹ۔ دنوٹ۔ تے ایہنوں کیہڑی تحصیل لگدی اے؟ تحصیل ہن تے ظفروال لگدی اے۔ اچھا۔ پہلاں شکرگڑھ سی کوئی۔ پہلے شکرگڑھ سی۔ تے ضلع کیہڑا جے؟ ضلع ناروال۔ ناروال۔ تے ایہدے جیہڑے آلے دوالے مثلاً پنڈ نیں، اوہناں دا کی ناں نیں؟ ایہدے آلے دوالے بیرا ہو گیا۔ ٹھیک اے۔ جنگو چک ہو گیا۔ اچھا۔ بس ایہو دو ای پنڈ نیں۔ ہاں۔ اک سائیڈ تے یعنی کہ آخری پنڈ آ بارڈر دا۔ ایہہ آخری پنڈ آ بارڈر دا۔ ٹھیک ہو۔ تے ایدھر چڑھدے اوہ پرے چمانہ اے، اک اگے ایدھر سپوال نیں۔ اچھا۔ بھگور نیں۔ ٹھیک اے۔ تے جدوں ایہہ ہوندی اے، فائرنگ وغیرہ ہوندی اے، اودوں تہانوں فیر بڑی پریشانی ہوندی ہوئے گی؟ پریشانی ہوندی اے تاں بھینے، ایتھے بمب پیا ہا، ساڈیاں کندھاں کوٹھے سب تباہ کر چھڈے۔ اچھا، گھر بمب پیا سی؟ ہاں، اوہ اوتھے منجی دے نال پرے۔ دوستو، ایس جگہ تے انڈین بمباری ہوئی سی، اوہدی وجہ نال ایتھے بمب پیا سی۔ ہاں۔ تے سامنے الماریاں نیں، اسی تہانوں اوہناں the view دکھانے آں۔ ہاں۔ کہ ایتھے شیل لگے دے۔ ایہہ دوستو، تسی دیکھ سکدے او، ایہہ انڈین بمباری نال ایتھے شیلنگ نال بمباری ہوئی دی اے تے اوہدی وجہ نال ایتھے شیل لگے دے نیں۔ ایہہ تسی دیکھ سکدے او، اندر وی کافی سوراخ ہوئے دے نیں۔ دروازے مڑ کے ویلڈ کرائے دے نیں۔ اچھا، دوبارہ فیر ویلڈ کرائے تسی؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تے اوہ اک اوہ باہر گلی چ پیا ہو، دروازہ اجے آؤں گلے نیں۔ اچھا۔ اوہ حویلی والا۔ ٹھیک اے۔ تے سانوں دسو ذرا کہ تسی ایتھوں دے بشندے او یا کہ مہاجر او؟ نہیں، مہاجر آں جی۔ تے پرانا پنڈ کیہڑا جے؟ پرانا پنڈ فقیرے چک۔ فقیرے چک۔ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ تے اوہ ایتھوں تقریباً کنی کو دور اے؟ ایتھوں میرا خیال ہونا کوئی 2 میل۔ 2 میل۔ 2 تاں 3 ہوئے گا۔ اچھا، تے جیہڑے فقیرے چک دے آلے دوالے دے پنڈ ہن، اوہناں دے کی کی ناں نیں؟ اوہناں دے اوس ویلے اسی نا بچیاں وانگر ہاں، ایدھر بین گلیڈ سی۔ اچھا۔ چڑھدے۔ بین گلیڈ؟ ہاں، ایہہ گلیڈ جیہڑا سامنے چوکی کول۔ اچھا۔ پر ایہہ اوہناں دا وی گلیڈ اے نا۔ اچھا، ٹھیک اے۔ بین تے گلیڈ تے اک ہور ہاں پنڈ سودھڑی۔ سودھڑے؟ ہاں، اوہ نہیں، ارکھے چک اورے۔ اچھا۔ ایہو جاندے ہاں اسی بچپنے، اسی۔ اچھا، تھوڑی عمر سی اودوں۔ ہاں، پھردے ٹردے۔ اوس پنڈ نوں تہاڈی تحصیل کیہڑی لگدی سی اودوں؟ اوہنوں تحصیل کھرے سامبا لگدی۔ سامبا۔ ہاں۔ تے ضلع کیہڑا سی؟ ضلع جموں ہونا۔ ضلع جموں۔ تے کدے موقع ملیا تحصیل سامبے جان دا یا جموں جان دا؟ ہاں، توبہ۔ اسی کتھے موقع ملنا اے؟ نہیں، جدوں بچے سو تسی۔ نہ، کوئی نہیں۔ اوہ تھوڑی عمر سی تہاڈی۔ ہاں۔ تے کنے کو پنڈ چ کھوہ سن اوتھے؟ ساڈے پنڈ چ تے اکو ای کھوہ۔ اک ای کھوہ سی۔ ہاں۔ اوہ پانی پین واسطے استعمال کردے او یا زمیناں نوں لگاندے او؟ اوہ پین واسطے، زمیناں نوں کتھے لاندے ہے؟ اچھا۔ پین واسطے۔ اچھا۔ ہاں۔ تے اودوں کڈھن دا، وچوں پانی کڈھن دا کی نظام سی؟ اوہ ہوندا ہا لگا دا بھین اک گھیرا جیہا بنا کے۔ اچھا، اوہ گول پھرکی ہوندی اے جی؟ ہاں۔ اچھا۔ تے اوہ پھڑنی اوہناں دو بندیاں، لج لے نا کھچ کے تے گھڑا، اک اوتھے کھلو جانا، اوہنے گھڑا پھڑ لینا۔ اچھا۔ ہاں۔ تے جدوں نہانا اے، اوہ وی اوسے پانی نال پورے پنڈ نے نہانا؟ پورا پنڈ نے جیہڑا نہانا، اوہ پرے تلاء سی، تلاء دے پانی نال نہاندے سی لوکی۔ کپڑے وی تلاء چ دھونے؟ ہاں، صاف تلاء ہن، عین نیلے پانی۔ اچھا۔ تے دسو ذرا کہ کنے کو غیر مسلماں دے گھر ہن پنڈ چ؟ اوتھے؟ ہاں۔ اوہ سارے ای مسلماناں دا پنڈ سی۔ سارا مسلماناں دا سی۔ ہاں۔ تے کنیاں مسیتاں ہن پنڈ چ؟ مسیت اکو ای۔ اک ای مسیت سی۔ ہاں۔ تے مولوی دا کوئی ناں یاد اے؟ مولوی دا، اوہدا ناں کی یاد اے ہن، اوہ تاں مر مک گئے۔ کوئی گل نئیں، جے تہانوں ناں یاد آ تے ٹھیک اے، نئیں۔ ناں نئیں یاد۔ اچھا۔ تے پنڈ دا کون لمبردار سی؟ پنڈ دا لمبردار سی دین محمد۔ دین محمد۔ ہاں۔ اک ای لمبردار سی؟ اک ای ہونا اے۔ ٹھیک اے۔ کئیاں پنڈاں دی پتیاں دو ہوندیاں، دو لمبردار وی ہوندے نیں۔ نئیں، نئیں، اوہ وڈا پنڈ ہوئے تے۔ اچھا، ایہہ چھوٹا پنڈ سی۔ تے اوس وقت کوئی میلہ ہوندا سی اودھر اپنے پنڈاں چ اوتھے کوئی؟ کوئی میلہ نئیں ہوندا۔ کوئی ایسا پہلوان کوئی تہانوں یاد ہوئے کوئی اوس وقت دا کوئی؟ کوئی۔ کوئی نئیں۔ تے شادی تہاڈی فیر ایدھر آ کے ہوئی اے؟ ہاں جی۔ کیہڑے پنڈ شادی ہوئی اے؟ اوہ پنڈ اپیاں۔ اپیاں؟ ہاں۔ ٹھیک اے۔ تے کنے کو بندے گئے ہن برات؟ کوئی یاد نئیں کوئی؟ اوہ ہن یاد نئیں کوئی۔ یاد نئیں۔ ہاں۔ تے برات جیہڑی اے، تسی گھوڑے تے بہہ گئے ہو یا گڈی چ گئے ہو؟ گھوڑے تے، گڈیاں اڈیاں نئیں سی۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے اوتھے برات رات رہی سی یا واپس آ گئے اوسے ٹائم؟ رات رہی سی۔ رات رہی سی۔ ہاں۔ تے رات رہی سی تے فیر صبح اٹھ کے فیر جاندے نہاتی ہونی اوتھے، کوئی تلاء سی یا کھوہ تے نہاتی؟ اوہ کھوہ تے نہاتے نہوتے۔ اچھا۔ روٹی پانی کھادا، فیر دوسری شام نوں آئے۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ تے تہاڈی جیہڑی ووہٹی سی، اوہ کاہدے تے آئی سی؟ اوہ وی اوہدے تے آئی سی، گھوڑی تے۔ نئیں، ڈولی نئیں سی اودوں، ڈولی تے نئیں سی آئی؟ اوہ ڈولیاں وی آیا سی۔ تہاڈے نال ای آئی گھوڑی تے بہہ کے فیر؟ ہاں، اوسے گھوڑی تے آ گئے۔ اکٹھے ای اوسے دن اکو گھوڑی تے تسی آئے ہو؟ ہاں۔ تے ایدھر وی کوئی دسو ذرا کہ اودوں ایدھر آ کے فیر کسے پنڈ چ کیہڑے کیہڑے چ میلہ ہوندا سی؟ ایہہ ہوندا اے اوہ پرے، اوہ بابا بھیرو ناتھ نئیں؟ بھیرو ناتھ؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے اک ایہہ پوسٹ کول جیہڑا ہن لگیا ایتھے، ہن اوہ بارڈر تے مرلی مروڑ۔ مرلی مروڑ، اچھا۔ ہاں۔ ٹھیک۔ تہانوں کی لگدا کہ اوہ وقت چنگا سی یا ہن والا جیہڑا گزردا پیا چنگا اے؟ اوہ تے چنگا ہا، سکون ہا لوکاں نوں۔ ہاں۔ سکون ماحول چ رہندے ہے۔ ہن ڈبا ایہناں کدے ایدھروں گولا، کدے ایدھر لٹن والے، کدے کوئی، ایہہ کم نئیں سی اودوں۔ ٹھیک اے۔ آرام سکون دی دنیا اپنے۔ اودھر کنی کو زمین اپنی سی؟ اودھر اپنی زمین ہے سی کوئی خورے 16 کلے سی یا 18 سی۔ 15-16 کلے ہے سی۔ ہاں۔ تے فیر ایدھر آ کے کنی کو لاٹ ہوئی؟ 7 کلے۔ 7 کلے۔ تھوڑی ہوئی فیر، ہیں؟ باقی آہ جی، باقی ایتھے وڈھو وڈھا کے مر گئے۔ تے جیہڑا اودھر پنڈ سی، اوہدے وچ کنیاں کو بوہڑاں سن وڈے درخت، کیہڑے کیہڑے ہن؟ پیپل، بوہڑ، کیکر، جیہڑے کو بہتے وڈے درخت سن؟ اوہ درخت اینے کنے، اک بوہڑ سی پنڈ دے پہاڑ والے پاسے۔ اچھا، پنڈ دے پہاڑ والے پاسے بوہڑ سی۔ اک ایدھر دکھنے تلاء تے سی۔ ہور درخت بتھیرے ہن۔ دکھن والی سائیڈ تے تلاء سی پنڈ دے، ہیں؟ ہاں۔ اچھا۔ پیو پانی۔ اچھا چاچو، اوس ٹائم پنڈ وچ دوائی دا کی نظام سی؟ کوئی بیمار ہو جاندا سی تے کی کردے رہے او؟ اودوں؟ آہو، اودوں اوتھے پنڈ پرانے چ۔ اودوں دوائی دا کی، اوہ کوئی ہوندا سی نا حکیم، اوہ دیسی حکیم ہوندے سی کسے کولوں، اوہ ای جاندے سی کی دوائی سی تے کی نئیں۔ ٹھیک اے۔ ہاں۔ تے کنی کو کنک ہوندی سی کلے چوں اوس ٹائم؟ کنک؟ آہو۔ کنک اوس ٹائم واہوا ہو جاندی سی۔ کوئی مانی، 2 مانیاں۔ مانی کنک ہو جاندی سی؟ ہاں۔ بارانی زمین سی نا؟ بارانی۔ ہاں، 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 اینی کو ہوندی۔ تے ریٹ کی سی من دا تقریباً اوس ٹائم؟ ریٹ ایہو ای خورے کوئی 15-16 سی یا گھٹ سی۔ 15-16 روپے؟ ہاں۔ ٹھیک، اندازے نال دسدے پئے تسی، ہیں؟ ہاں۔ تے جیہڑا 1 من گڑ سی، اوہدا کی ریٹ سی اوس ٹائم؟ گڑ دا وی کوئی زیادہ اینا ای ہے یار، گڑ۔ اوہ وی اینا کو ای تقریباً ہے۔ ہاں، اینا کو رہا کوئی، آکھدے دو ترے وٹیاں روپے دا لبھدا۔ ہاں۔ اچھا، دو ترے وٹیاں روپے دا سی۔ ہاں۔ تے فیر یعنی کہ تسی لا لو 10-15 روپے دا، یعنی کہ ہاں، اینا ای ریٹ سی من دا۔ ٹھیک ہو گیا۔ تے جیہڑا اوس ٹائم اک صحیح ڈھگا سی، زور دا، پورا دھنی دا ڈھگا، اوہ کنے کو دا آ جاندا سی؟ اوہ لوکی اوس ٹائم بڑا مہنگا لیان تے 100 کو روپے دا۔ 100 روپے دا؟ ہاں۔ بہترین ڈھگا آ جاندا سی۔ ہاں۔ اچھا، جدوں تسی اودھروں آئے او، فیر کیہڑا ٹائم سی تے کس طرح تسی چلے تے کس طرح تک پہنچے او؟ ٹائم یار تھوڑا ہی ہوئے گا، شام the time. اچھا۔ اسیں لاگے ای ہاں پنڈ، اوہ نال ای اے پرے چمانے دے۔ ہاں۔ شامیں ایدھر آن پجے۔ اچھا۔ جیہڑے لوک مگروں آئے، اوہناں وڈھوئے ٹکوئے، کردام ہوئی۔ تے تہاڈا پنڈ سارا خیر اوہ فیت نال ایدھر آ گیا سی؟ ہاں۔ تے پورا پنڈ اکٹھا ای اکٹھا آ گیا سی؟ نہیں، تھوڑے تھوڑے ہو کے لنگھے، اوتھے وی ملٹری والے ہور۔ اچھا، اگے نہیں آن دیندے؟ ہاں، آن دیندے، پھڑ وی لیندے، ماردے وی آ سی۔ تے کنا کو سامان لے کے آئے او نال؟ سامان سمون کوئی نہیں۔ اچھا۔ اوہو ای کوئی جے کسے دے ہتھ ڈنگر آیا، ڈنگر لے آیا، نہیں آیا تے آ گئے۔ تے والد صاحب نے کنیاں کو جوگاں رکھی دیاں ہن؟ اک ای جوگ سی ہور۔ ہاں۔ تے کس طرح ڈھگے ہن؟ اک ڈھگا ہے، اک سنڈا۔ اچھا، اک ڈھگا تے اک سنڈا۔ ہاں۔ ٹھیک۔ ڈھگے دا کس طرح رنگ سی؟ ڈھگے دا رنگ سی کنک رنگا جیہا۔ کنک دا، بھورا جیہا نہیں کہ۔ ہاں۔ اچھا۔ دیکھ لو، اجے تک یاد نیں۔ چاچو، بہت شکریہ، اللہ پاک تہانوں خوش رکھے تے اللہ پاک دا شکر ادا کرنے آں کہ تہانوں دو دفعہ اوہناں نے زندگی دتی۔ اک 47 دی ونڈ ویلے تسی اپنا دیس چھڈ کے ایتھے آئے، ہاں۔ خیر و عافیت نال۔ تے دوسری دفعہ تہانوں جدوں ایہہ اک مین لگا ہے، ہاں۔ تے تہاڈے واسطے اک پیر ضائع ہویا، باقی زندگی اللہ پاک نے محفوظ بنا دتی۔ ہاں جی۔ بہت شکریہ، اسی انشاءاللہ تہاڈے کول دوبارہ فیر چکر لاواں گے۔ اللہ پاک تہانوں خوش رکھے۔ السلام علیکم۔ وعلیکم۔